السلام علیکم جناب، تہانوں میں اج نا اک ایمانداری والی گل دسن لگا واں۔ جو تہاڈی قسمت دے وچ رزق لکھیا گیا نا، اوہ کوئی دنیا دا بندہ اگے پچھے نہیں کر سکدا۔ باقی اوہ تہاڈے تے ڈیپینڈ کردا وے بھئی تسی اوہنوں حلال طریقے نال لینا چاہندے جے یا حرام طریقے نال۔ اک واری اللہ دا اک پیارا نا حج کرن واسطے گیا تے خانہ کعبہ دا طواف کر رہیا سی۔ اوہنوں بڑا قیمتی ہار اک سونے دا ملیا تے اوہنے نا کول رکھیا تے اوہدے دل اک واری کیتا خواہش بھئی میں نا ایہہ پکا کر جاں، نہ دیاں واپس۔ لیکن اوہدے ایمان دا جذبہ سی، اوہدے ایمان آیا بھئی نہیں، ایہہ مینوں نہیں رکھنا چاہیدا، میرے نصیب چ نہیں، ایہہ دو نمبر طریقے نال اے۔ اوہنے اعلان کر دتا۔ اک نابینا شخص آیا، اوہنے کہیا بھئی ایہہ میرا ہار اے، اوہنے نشانیاں دسیاں، اوہنوں ہار دے دتا۔ اوہ حج کر کے جدوں بندہ واپس آیا نا، جیہنے ہار دتا سی، واپسی آ رہیا تے اک رستے دے وچ نا چک آیا، اوتھے نماز پڑھی۔ اوہناں نے آکھیا بھئی توں امامت کرا دے ساڈی، ساڈا امام کوئی نہیں۔ اوہنے امامت کرائی، اوہ رات اوتھے ٹھہر گیا۔ جدوں صبح ہوئی تے فیر اوہناں دی نماز پڑھائی اوہنے۔ اوہناں بندیاں نے آکھیا، یار ساڈا امام کوئی نہیں، توں سانوں اک اچھا انسان لگنا، توں ساڈا امام مسجد بن جا۔ اوہ بندہ بن گیا۔ اوہنے کہیا، ٹھیک، اگر تہانوں نہیں اعتراض تے میں بن جانا۔ تھوڑے دن لنگھے تے اوہ چک دے نا کافی لوک اکٹھے ہو کے اوہدے کول بیٹھے نماز پڑھن توں بعد، تے اوہناں نے آکھیا بھئی یار، جے تینوں اعتراض نہ ہووے، ساڈا امام مسجد فوت ہو گیا، اوہدی جوان دھی اے، تے اوہنے آکھیا سی اگر کوئی نیک انسان ہووے نا تے اوہدے نال میری بچی دی شادی کرا دینا، تے جے تینوں اعتراض نہ ہووے تے اسیں شادی کرا دیئے۔ اوہنے آکھیا، یار ٹھیک اے، ضرورت مینوں وی اے تے تہانوں اگر چنگا لگدا تے مینوں کوئی اعتراض نہیں، تسی کرا دیو۔ اوہناں اوہدا نکاح کرا تا، شادی کرا تی، اوہدے گھر رہن لگ پیا۔ اک دن اوہ ویہندا کہ اوہو ای ہار جیہڑا سی نا، اوہ واپس کیتا سی اوہنے، اوہ اوہدی بیوی دے گل چ سی۔ بندہ پریشان ہو گیا، اوہنوں پچھدا بھئی ایہہ ہار کیہدا وے؟ اوہ لڑکی نے، اوہدی جیہڑی بیگم سی، اوہنے آکھیا بھئی ایہہ ہار میرے والد نے مینوں دتا سی۔ اوہنے آکھیا، تیرا والد کون سی؟ اوہنے دھی اوہدی جیہڑی سی، اوہ جیہنے ہار دتا سی، اوہنے آکھیا بھئی ایہہ میرے والد نے دتا سی، امام مسجد سی تے اکھاں توں نابینا سی۔ اوہدا بندہ آہندا بھئی ایہہ ہار مینوں ایس طرح ملیا سی، اوہنے ساری گل سنائی بھئی اوہنوں میں دتا سی، واپس کر دتا۔ تے اوہ دھی اوہدی نے آکھیا، فیر ویکھ لے، میرے والد دی دعا قبول ہو گئی۔ میرے والد نے آکھیا سی کہ اک نیک انسان نال تیری شادی ہونی چاہیدی اے، تے اللہ پاک نے اوہدی دعا قبول کر لئی تے ہار اخیر اج فیر تیرا ہو گیا، تینوں گھر وی مل گیا، اک اچھی عورت وی مل گئی تے ہار وی تینوں مل گیا۔ گل ایہہ میں دسن دا مقصد ایہہ وے بھئی اوہ ہار جیہڑا نا، اوس انسان دے مقدر چ اللہ پاک نے لکھیا سی، لیکن اللہ پاک نے پہلوں دے کے اوہنوں دو نمبر طریقے نال وی ازمایا، لیکن اوہنے نہیں دو نمبر طریقے نال رکھیا۔ فیر اللہ پاک نے اوہنوں جائز طریقے نال اوہدا حق بنا دتا، اوہنوں دے دتا۔ اس توں کر کے میں تہانوں وی کہنا چاہنا واں بھئی دو نمبر طریقے نال پیسہ آیا، کوئی چیز آئی، نہ رکھیا کرو، اوہنوں واپس کر دیا کرو۔ اگر تہاڈے مقدر دے وچ ہوئی تے میرا اللہ پاک ضرور تہانوں دے دا تے حلال طریقے نال دے دا، تے حلال دے وچ برکت وی ہوئے دی۔ گل چنگی لگے تے شیئر ضرور کریو۔